صرف ہک گر سکھیا ہے، ہک ہنر سکھیا ہے۔ ہک کم دا اس نوں پتہ ہے، اس کم دے سوا کوئی کم نہیں جاندا۔ اور معصوم فرمیندے نے، او اسے ہکے ہنر توں سارے کم لے لیندا۔ میں صدقے، وقت یقیناً محدود اور تمام جتنے حاضرین ہوں، بالخصوص ذاکرین، سارے بانیان دے حقوق وچ نے اور حق بندا ہے کہ وقت نوں تجاوز نہ کیتا۔ اک بات ہے، یمن اور سطر مصحف دی میں پڑھی سی۔ ہک کم، ہک ہنر سکھ کے آیا بچہ، جو بھی اس دنیا تے آیا، اس دے سوا اس نوں کوئی ہنر نہیں۔ معصوم دی بات ہے، ملاں دی نہیں۔ کلام الامام، امام الکلام۔ معصوم فرمیندے نے ہک ہنر، اور اسے ہک ہنر نال سارے کم لے لئے۔ پچھیا گیا، مولا کیہڑا ہنر؟ امام فرمیندے نے، رون۔ گریہ سکھ کے آیا، رون سکھ کے آیا۔ اور تسی تمام میرا معاشرہ بیٹھے ہو، تائید کرسو، بچہ جد تک روندا نہیں، خاندان والے ہسدے نہیں، فیملی اس ویلے ہسدی جلے بچہ رووے۔ پھر آہدن مبارکاں، زندہ ہے، مٹھائیاں ونڈو۔ جی کیوں رونا ہے؟ ایہدا مطلب ہے رونا زندگی دی علامت۔ اک ہنر سکھیا ہے جس طرح، بسم اللہ جی، رونا، گریہ، رون سکھیا، اس رون توں سارے کم لیندے۔ پچھیا گیا، یابن رسول اللہ، رون توں کیویں کم لیندے؟ مولا فرمیندن، ویکھ لو، بچے نوں بھکھ لگسی تاں روسی، پیاس لگی ہے تاں رونے، دھپ لگی ہے تاں رونے، گرمی لگی تاں، سردی لگی تاں، اس صرف رونا ہے۔ نوعیت بدلی ہے، اوہدی حالت نہیں بدلی۔ جی بھکھ ہے تاں رونے، پیاس ہے تاں رونے، گرمی، سردی، اس رونے۔ اگوں پھر ماں نوں پتہ ہوندا ہے، ہن کیوں روندا ہے؟ بھائی بولنا میرے نال۔ ماں نوں بابا جی پتہ ہوندا ہے، ہن کیوں رونا ہے، ہن کیوں رونا ہے۔ ایتھے ہی حدیث قدسی دے الفاظ نے، وحدہ لا شریک ذات واجب الوجود فرمیندے نے، میرا بندہ، توں مینوں سمجھیا نہیں، میں تیریاں 70 سکیاں ماواں توں زیادہ تیرے نال پیار۔ اک صلوات بھیجو محمد و آل محمد۔ بسم اللہ۔ مالکاں دے ذکر دے حوالے نال بہت بڑا نام، معتبر ہستیاں، تمام احباب واجب الاحترام، بالخصوص قبلہ مولانا علی ناصر صاحب، مالکاں دی ولایت اور عصمت دے حوالے نال بہت بڑے وکیل۔ میرا مالک تمام دی محافظت فرماوے۔ فرمیندے نے، صرف ہک گر سکھیا ہے، بیان میرا تمام ہو گیا جی، جس دا نام ہے رونا۔ او روندا ہے تے ماں نوں پتہ لگدا ہے ہن کیوں روندا ہے۔ فرمایا، میرا بندہ، توں رو کے ویکھ تے سہی، میں بڑا جاننا، تیری ماں نوں پتہ ہے تے مینوں نہیں پتہ توں کیوں رونا۔ اور المواعظ العددیہ کتاب وچ پنج کم مولا امیر فرمیندے نے، بچے توں سکھو۔ کلیم بھائی، ہک کم، وقت نہیں میں تفصیل کراں، ہک کم ہے کہ بچے توں رونا سکھو۔ مولا فرمیندے نے، بچہ تہاڈے کولوں سکھدا ہے، میں علی دے آکھے لگ کے پنج کم تساں بچے توں سکھو۔ اس وچ ہک کم ہے، انہم ہم البکاؤن، بچہ اپنی گل رو کے منوانا۔ جی امام نے فرمایا، بچے کوئی شے منگی ہے، ماں نہیں دتی، سر تے بانہہ، حال اے، حال اے، میں گل پاکستان دی کرنا۔ یا تسی تے فون تے وی ہیلو ہولی کردے ہو نا۔ میرے سامنے، میری بات وچ میرا معاشرہ، میرا وطن عزیز پاکستان ہو۔ مالک طالبان دہشت گرداں توں محفوظ فرمائے۔ بچہ، مولا فرمیندے نے، حال اے، حال اے، جد تک اس منوا نہیں لینی، شے لے نہیں لینی، اس رون بند نہیں کرنا۔ مولا فرمیندے نے، وڈا ہو گیا، چٹی داڑھی ہو گئی آ، 70، 80 سال زندگی ہو گئی آ، اے کم بچے توں سکھ۔ مولا کیویں؟ فرمیندے، جس ویلے بچہ اپنی گل اپنی ماں والدین توں رو کے منواندا ہے، توں وی وحدہ لا شریک دی بارگاہ جس ویلے دعا قبول نہ ہوئے، رو کے منوایا۔ میں صدقے، میں صدقے۔ تائید بات۔ امیر فرمیندے نے، رون بچے توں سکھو۔ وحدہ لا شریک فرما رہے ہیں قرآن پاک کی کتاب لا ریب فیہا وچ، بسم اللہ الرحمن الرحیم، فلیضحکوا قلیلا ولیبکوا کثیرا۔ ہسو تھوڑا، رووو زیادہ۔ روایت نہیں، آیت ہے۔ مالک فرما رہے نے، ہسو تھوڑا، رووو زیادہ۔ میں فار ایگزامپل، 80 سال تہاڈی زندگی اے، کلیکشن کیتی جائے، نسبت تناسب ویکھیا جائے، تے 80 سالاں چوں 30 سال ہاسے نکلن، 50 سال روون نکلن۔ کیا بات! مثال دے طور تے اگر زندگی نوں کلیکشن کیتا جائے تے وچوں ہاسے تھوڑے نکلن، رون زیادہ نکلن۔ ایہہ ہے آیت دا مقصد، فلیضحکوا قلیلا ولیبکوا کثیرا۔ آؤ پھر میرا سوال ہے، چونکہ آن ایئر مجلس جا رہی ہے، ورلڈ پوری ویکھ رہی ہوسی، کوئی ہو سکدا ہے حقدار تک جملہ پہنچے۔ ماشاءاللہ۔ 10 منٹ پڑھے، 20 منٹ پڑھے، میں اک پیغام ضرور اہل سنت بھائیاں واسطے چھوڑے جی۔ اج دی مجلس میری دا پیغام جی۔ امیر فرمیندے نیں، روو زیادہ، بچے توں سکھو۔ اللہ دے قرآن وچ روو زیادہ، ہسو تھوڑا۔ آؤ پھر اہل سلام، میرا سوال ہے، روئیے کتھے؟ بھائی مہربانی، مہربانی۔ کتھے روئیے؟ اس آیت دا مصداق کیا ہے؟ میرا مالک، جوان بیٹا فوت ہو گیا ایکسیڈنٹ نال، رو لواں؟ فرمایا صبر کر۔ میں ہور عطا، صبر کریں گا، میں اس دا اجر عظیم دیاں۔ مالک، بزنس لاس ہو گیا، ککھ نہیں رہیا۔ فرمایا میں مسبب الاسباب ہاں، ہور دے دیاں گا، صبر کر۔ کیا بات، کیا بات! مالک، گھر اجڑ گیا، رو لواں؟ فرمایا صبر کر نا، میں اس دا اجر دیاں گا۔ کیا بات! آؤ پھر میرا سوال ہے، یو کے دی دھرتی تے بہہ کے آزادانہ ماحول وچ غریب دا ذکر سنانا۔ مالک اس دا اجر عظیم عطا فرمائے۔ پھر میرا سوال ہے، اپنا نقصان ہوئے، میرا مالک، توں رون نہیں دتا، پتر دی فوت ہوئی ہے، ڈیتھ، توں آکھیا صبر کر لے۔ بزنس لاس ہو گیا سب، مالک آپ ہی پیا نا، چوکھا رو، تھوڑا ہس۔ مالک، زندگی دا موقع تے ہی رونا ہی، میرے گھر میت، میں رو لواں۔ مالک، اتھے رون نوں دتا، آپ پیا نا چوکھا رو، روواں کتھوں؟ آؤ صاحبان علم و فکر بیٹھے ہو، چھیواں سپارہ، ابتدا وحدہ لا شریک فرما رہے ہیں، بسم اللہ الرحمن الرحیم، لا یحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم۔ میں اتھے رونا پسند کرنا جتھے ظلم ہووے۔ الا من ظلم، مظلوم نوں رو۔ لا یحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم۔ گریہ واویلا، اچا رونا میں پسند نہیں کردا، اتھے کرنا جتھے ظلم ہووے۔ ایہدا مطلب ہے خدا قرآن وچ اجازت دے رہے ہیں، مظلوم نوں روویں۔ بندے سمجھدے نیں شیعہ پاگل نے، تماشا بنایا۔ تماشا نہیں، ساڈی عادت نہیں رونا۔ سمجھے دنیا ساڈے دکھ نوں۔ اسی حسین نوں رسول دا پتر سمجھ کے نہیں روندے۔ اسی نواسہ رسول سمجھ کے نہیں رونے۔ منبر رسول تے ہتھ رکھ کے میں حلفاً قسماً آکھ رہیا، اسی حسین نوں مظلوم سمجھ کے رونے۔ آؤ یو کے دی دھرتی تے کھلو کے میں وعدہ کر لینا، اپنی قوم دی طرفوں میں ضامن ہاں، گو میں مظلوم دا سب توں چھوٹا ذاکر ہاں۔ میری قوم منے گی، اسی چونکہ سید ہاں، میرا اس والے نال بھی احترام، میں اپنی قوم دے پیر نپاں، میں منت کر لاں گا۔ اج دے بعد ساڈا رون پٹن ختم، اسی نہیں روندے اس گھر نوں، توں اس گھر توں وڈا کوئی ہور مظلوم وکھا۔ اسی انہاں دا گریہ چھوڑ کے انہاں نوں رونا شروع کر۔ تے جے اس توں وڈا مظلوم کوئی نہیں، تے آپ پھر قرآن وچ اللہ پیا آہدا اے، مظلوم نوں روویں۔ ظلم کیا ہے؟ ظلم دی انتہا۔ نو بھرا دیاں لاشاں، سکی بھین، تے بھراواں دے قاتلاں توں بھی پچھدی ہے، سجاد، انہاں نوں پچھ، میں وین کر لواں؟ اللہ تہاڈیاں آوازاں تے رحم فرماوے جی، جیہڑیاں غریب زہرا دے دکھاں چ بلند ہو رہی۔ میں صدقے ہوواں۔ بھین پئی پچھدی ہے، سجاد، انہاں نوں پچھ، میں وین کر لواں؟ حرامی ابن حرامی، شقی القلب کتا جواب دے کے پیا تے سجاد، انہاں نال اک اک وین کر۔ رون والا بھی زندگی دا جمیا مظلوم نوں رون والا۔ لیکن آؤ ساڈے درد سمجھو، اے اک وین ہی علی دیاں دھیاں تے ہور ظلم۔ بھین ہووے تے بھرا دی لاش نوں آکھو اکو کرنے۔ انہاں صرف اک وین دی بابا جی اس واسطے آکھیا مر جائے گی اتھے۔ کروڑ ہاجرہ میں کٹھی کراں، بتول دی دھی تیرا حوصلہ ہی نہیں بندا۔ فرمایا، ٹھیک ہے سجاد، میں اکو کر لینا۔ بابا جی، صاحبان مطالعہ بیٹھے نے، آن ایئر مجلس جا رہی ہے، جیہڑی میں روایت پڑھی ہے، صرف مظلوم کربلا دی لاش مطہر دے ٹکڑے نو نیں۔ بھین انج نو ٹکڑے کھلو گئی۔ وچ آہدی حسین، بھین ہک اے، لاش 72 اے۔ عادل پیو دی میں دھی ہاں۔ حسین ایز اے امامت مشورہ دے، کیہدا وین کراں؟ بھین ہک اے، لاشاں 72۔ اج تیرا وین کراں، عباس نوں چھوڑ دیں؟ علی اکبر دا وین کراں، علی قاسم نوں چھوڑ دیں؟ تہاڈے بنو ہاشم دے وین کراں، سعید، جون، حبیب، قیس چھوڑ دیں؟ اک توں ودھ دوجا پیاریو، میں کریمہ ماں دی دھی۔ میرے تے اوکھا امتحان ای، دے مشورہ میں کیہدا وین کراں؟ شیعہ اے تاں اوہدی ہائے کیوں نہیں نکلدی؟ ایڈے سفر کر کے پردے دار سیدزادیاں نال لے کے آئے تے روون ہونا جی۔ کس دا وین کراں؟ کپیاں رگاں چ آواز آئی، جے ہکو کرنا ای نا تے مہربانی آ، بھرا وی آں، امام وی آں، منت وی اے، مشورہ وی اے، ساڈا وین نہ کریں، او 9 میلاں توں باہر بے وارث جوڑی دی۔ جا عون و محمد دا وین کر، میں وی راضی ہاں۔ جا عون و محمد دا وین کر، میں وی راضی ہاں، عباس وی راضی، علی اکبر وی راضی۔ بھرا دی لاش تے ہتھ رکھ کے پئی آہدی، ہاجرہ نہیں، میں زینب ہاں۔ میں صدقہ بڑا چھوڑیا، صدقے نوں تے نہیں نہ رونا۔ ایتھے پھر سیدزادے، چلو جملہ سوہنا سوہنا اے، سطر میں ہور آکھاں۔ ایتھے بتول دی بتول دھی، فرمایا، حسین، تیرے سر تے پیو دی پگ اے نا، تے میرے سر تے ماں زہرا دی چادر۔ کائنات اٹھی پئی ہووے تے وین ہک ہووے، حسین تیرا ہی بندا۔ تیرا ہی حق اے وین۔ اماں دا جایا، میں تیرا ہی وین کرنا۔ کوئی کسے نہیں میں رو۔ جتنا رویا جائے تھوڑا ہے۔ اگر کوئی مینوں روون دیندا، میری قبر وی روندی۔ اکو وین ہے، کرنا میں تیرا حسین۔ اپنی پسند دا وین دس۔ میرے خیال وچ ہر بندے دی عبادت ہو جائے گی۔ بابا جی، آنسو میرے وس وچ نہیں، تہاڈے وس وچ نہیں۔ او خیرات مسافر شام۔ ہسن سوکھا ہے، رون اوکھا ہے۔ تے پھر کسے غریب دی دھی دا دکھ سن کے۔ تسی مقدراں والے بندے ہو، جیہڑا غریب دیاں دھیاں تے روندے۔ فرمایا، حسین، وین اک اے، تے پھر تیرا ہی۔ کرنا میں اکو وین، کرنا تیرا ہی۔ زیادہ نہیں کراں کہ مینوں سجاد چوکھا پیا۔ صرف اپنی پسند دا وین دس، میں تینوں کی آکھ کے روواں؟ میں بسم اللہ کراں بیٹی۔ میں تینوں پتراں مویا آکھاں، میں تینوں بھراواں مویا حسین آکھاں، میں تینوں عبرت دا پٹھا آکھاں، میں تینوں پس گردن ذبیح آکھاں۔ کی آکھ کے تیرا وین کراں؟ جیہڑا شیعہ اوہدا ہتھ سینے تے ہووے۔ مٹیاں تے بہہ کے روون والیاں جس ویلے آکھیا نا، ہکو وین اے تے اپنی پسند دا دس۔ شہید اعظم دیاں رگاں چ آواز آئی، جے ہکو کرنا ای تے بھین تے غریب بھرا دا وی وین کرے۔ مزدور ہووے، بابا جی دیہاڑی دار ہووے تے فوت ہو جائے، اوہدی لاش تے وی جدوں بھین روندی ہے نا، آہدی، او میرا بادشاہ مر گیا، او میرا شہنشاہ مر گیا۔ آکھ نہ او میرا نواب حسین، روندی ہے تے رو کے آہدی ہے، اٹھاں ویکھ نواباں دیاں بھیناں آئیاں، جنہیں میں تیری لاش تے بدھے ہتھاں نال آئی ہاں۔ میرا حصہ ہو گیا، خیرات مل گئی، آون دا مقصد پورا ہو گیا۔ اک آنسو آ گیا غریب زہرا دے دکھاں وچ، اک آنسو خلوص نال خوش آیا کرو۔ میں صدقے ہوں، جیہڑے رہ گئے ہو، میں اک وین کراں۔ اٹھی نہیں، اٹھائی گئی۔ بھرا دی لاش توں ٹری نہیں، ٹرائی۔ بندے سمجھدے نیں شیعاں دے ذاکر جذباتی ہو گئے۔ بابا جی، میرے 12ویں دا پارہ ہے۔ روایت پڑھ کے پھر اسی سوچنے الفاظ ایسے بن جان۔ کوئی ساڈیاں وی ذمہ داریاں ہوندیاں نیں، حق وی پہنچ جائے، کسے مومن دے دل نوں ٹھیس وی نہ لگے۔ لیکن بعضی دفعہ پھر اسی وی معذور ہونے ہاں، ذخیرہ الفاظ اتنا نہیں ہوندا۔ میں قسم قرآن دی، اوکھا اٹھایا نے مظلوم دی لاش توں بھین۔ جے برداشت قیاس کرو تے معصومہ کربلا راویہ نے اس بات نوں، جیہڑی میں روایت پڑھن لگا۔ بی بی پاک فرمیندے نیں، کوئی میری ماں پھپھی میرے بابے مظلوم دی لاش توں اس وقت تک نہیں اٹھی جد تک انہاں دے لباس دے رنگ تبدیل۔ آئیو کیا لیا، مار مار کے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ باقی مقدرات عصمت نوں اٹھا لیا گیا۔ حسین دی 4 سالاں دی معصومہ دھی، ایہہ بابے دی لاش نوں نہیں اٹھی۔ انہاں دی وجہ توں پھر قافلہ نہیں ٹردا۔ مظلوم کربلا دی سارہ علی سانگ نہیں ٹردی۔ علی زین العابدین درداں دے قرآن دی کنڈ تے انہاں پھر ظلم دیاں سطراں لکھیاں۔ امام فرمیندے، جد تک میری بہن نہ اٹھے، کسے نہیں ٹرنا۔ میں کہیا، اٹھا بہن نوں۔ امام کول آ بیٹھے۔ سکینہ پیو دی لاش دے ٹکڑیاں دے وچکار بیٹھی ہے۔ بس بابے دی لاش انج بلا تشبیہ لئی بیٹھی۔ سکینہ، فرمایا، اٹھو نا چلیے۔ روکیا دی کتھے؟ فرمایا، شام۔ نکے جیہے ہتھ دا اشارہ کر کے دی، ٹر جاؤ، میں کوئی نہیں جانا۔ کے کرنی؟ فرمایا، ویکھو میرے پیو دی لاش دھپاں تے پئی ہے، جد تک میں دفنا نہ لواں، میں نہیں اٹھنا۔ جگر تے ہتھ رکھ کے آہدے نیں، کیویں دفنیسیں؟ جے دفنان دیندے تے میں دفنا لیندا۔ نہ جی، میں ضمانت نال روایت کردا۔ محقق انسان میرے بعد تشریف فرما نیں، تائید کرسن میری۔ معصومہ فرمیندے نیں، میں پیو دی لاش دفنانی۔ علی زین العابدین آہدے نیں، نہیں دفنان۔ معافی منگ کے جملہ پڑھن لگا۔ امام آہدے نیں، اماں دی نہیں دفنان دیندے تے میں دفنا لیندا۔ میں انہاں دیاں منتاں کیتیاں نیں، میں کہیا، یا میں تے میرے باقر نوں آکھو، اسی ہکو وڈی قبر بنانے آں، سارے دیاں لاشاں اکو قبر بنانے آں۔ یا نہیں، امام حجت خدا اتمام حجت کیتی، فرمایا، عمر ابن سعد، جے انج نہیں تے میرے تے پج نہیں، جتھے اپنیاں دفنائیاں نیں ساڈیاں دفنا دے۔ انج نہیں رت رنا۔ جگر تے ہتھ رکھ کے نا، تے بہن نوں آہدے نیں، پتہ ای اس نے کی آکھیا؟ کی آکھیا سی؟ فرمایا، او حرامی پیا آہدا اے، چل چپ کر، لاشاں دفنائی دیاں نیں مسلماناں دیاں۔ اے سمجھ آ جاؤ، یو کے والے ہونا تے۔ ایتھے پھر معصومہ رونی رو کے آہدی اے، ویر نہ پریشان ہو، توں پتر ایں، میں دھی۔ پتر نہ دفنا سکن، دھیاں دفنا لیندیاں۔ سجاد آہدن، کیویں؟ فرمایا، ابو ذر دی دھی پیو نہیں دفنا لیا؟ جاندے جناب ابو ذر دے بارے؟ کنفرم صدیق صحابی۔ 1.25 لکھ چوں اے صحابی جے جس نوں آمنہ دے لال فرمائے کہ اللہ دی زمین اتے زمین خدا اس بندے دا بوجھ نہیں چایا جیہڑا ابو ذر توں زیادہ سچا ہے۔ آسمان نے سایہ نہیں اس تے کیتا جیہڑا ابو ذر توں زیادہ سچا۔ کنفرم صدیق۔ پھر آخری عمراں چ انہاں نوں مدینے چوں ملک بدر کر دتا۔ اے بندے پھر ساڈے تے بعض دفعہ اعتراض کردے نیں جی، ذاکراں علی ولی اللہ ممبراں تے لہندا جی، 10، 15 سال تے کوئی نہیں جھگڑا جی۔ اے 15، 20 سال تے پہلے شاطر سال علی ولی اللہ کوئی نہیں۔ اپنے پج دے مولوی دے سر تے قرآن رکھ، اس نوں قسم دے حق زہرا دی، تینوں پچھ ابو ذر دا جرم کی ہے؟ ربذہ دے صحرا جیہڑا ملک بدر کیتا گیا، اوہدا جرم کی ہے؟ صرف علی دی ولایت۔ واہ واہ، مانا سرباز۔ سوہنیاں جگہ تے۔ او فرماندا ہے، گھر چھڈنا پوے چھڈ دیں، پتر چھڈنے پوے چھڈ دیں، علی دی ولایت نہ چھوڑ۔ اتھے پھر پیو تے دھی عالم غربت وچ درختاں دے پتے توڑ کے کھاندے نیں۔ حرامی شام، خدا اس تے لعنت کرے، جس نوں بابا جی نماز وچ بسم اللہ نہیں پچدا، اس نوں علی ولی اللہ کتھے پچدا؟ او پھر کوئی ایسا موقع بنیا، جناب ابو ذر نے کوئی ایسی جڑی بوٹی کھادی جیہڑی زہریلی ہے، جگر پھٹ گیا، ربذہ دا صحرا، الٹیاں خون دیاں شروع ہو گئیاں۔ چھوٹی بچی جناب ابو ذر دی، کدی ہتھ ملے، کدی پیر ملے، کدی پیو دیاں، کدی۔ میں ہن کیفیت کے پڑھاں۔ بچی، کدے پیو دے سجے، کدی کھبے۔ بابا، انج نہ کرو میرے نال۔ بابا، مینوں ویکھو، میں تہاڈی دھی ہاں۔ بابا، دشمن زمانہ ہے، میں کدھر ویساں؟ مطمئن ہو کے پڑھدا ای، رسم برضائہ و تسلیما لامرہ۔ تڑپدیاں تڑپدیاں دھی ویہدی رہی تے پیو مک گئے۔ ایہہ پھر بچی گھبرا کے باہر نکلی، نہ لاش چان جوئی، نہ دفنان جوئی۔ اک چورستے تے کھلوتی، قافلہ گزر رہیا ہے۔ بعضیاں روایات وچ اس قافلے دا سالار سرکار مالک اشتر آ۔ بہرحال، اس بچی نے پھر آوازاں دتیاں، قافلے نہ سنیا۔ بچی چھوٹی، چادر لا کے نا انج کھڑی ہے۔ مطلب کوئی بندہ خدا وے۔ اک گھوڑے سوار دی نظر پئی، اس آکھیا، رکو، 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 کوئی انسان دا بچہ ہے جنگلاں وچ۔ او گھوڑا بھجا کے آیا۔ ذاکری ساڈی چ روایت پڑھنی سوکھی ہے، کیفیت پڑھنی اوکھی ہے۔ بچی گھبرائی سہمی، اک پاسے پیو دی لاش، اک پاسے اجنبی، عرب دا ماحول، پتہ نہیں ڈاکو ہے، چور ہے، اچکا ہے، لٹیرا ہے، مسلمان ہے، کون؟ بلا لیا، اپنی تقدیر دا فیصلہ سنو۔ بچی شریف زادی، چادر مکنا ہے، قابو کر کے پکڑ۔ اکھاں پئیاں وسدیاں۔ ایتھے گھوڑا سوار آ کھلو۔ من انت یا صبیہ، بچی تو کون ہے؟ بے وس منہ چوں نکلے، جی میں مسلمان ہاں۔ چھال مار کے تھلے لتھ، او بسم اللہ، او میں وی مسلمان ہاں۔ ایتھے کی پئی کرنی؟ آہدی، میرا پیو مر گیا۔ کون ہے تیرا بابا؟ آہدی، صحابی رسول ابو ذر دی دھی۔ یقین کریں، کوئی سنی بھائی بیٹھا ہے، اس پگ لاہ کے سدی، او سارے واپس آؤ، صحابی دی دھی جے۔ انہاں رل کے دفنایا، بچی نوں باعزت مدینے پہنچایا۔ 4 سالاں دی دھی روندی آئی۔ سکینہ رو کے آہدی، جے او دفنا لیندی ہے، میں تے حسین دی دھی۔ سجاد جگر تے ہتھ رکھ کے آہدا نا، بندے مسلماناں، صحابیاں دیاں دھیاں دا احترام کیتا ای، نبیاں دیاں دھیاں دا کوئی نہیں۔ اس تے بچی نوں وی مار مار۔ میں اک اک جملہ ضمانت نال پڑھ دیا۔ پھر حسین دی دھی نوں اوکھا اٹھایا نہیں۔ پیو دی لاش دھی اٹھانی ہووے، اوکھی ہوندی، تے جو اٹھان والا ہی پیو دا قاتل ہووے۔ چلو، اک میں سطر ہور پڑھ دینا ہے۔ 11 محرم جیہڑا قافلہ ٹریا ہے کربلا توں شام کوفے والے پاسے، ہر بچے نوں ماں دے اس دے نال بٹھاندے ہن۔ بچے پھر ماواں نوں پکڑ لیندے، کیونکہ ماواں دے تے ہتھ ہے نا جی۔ کسے ماں دے پکڑ لیا، کسے ماں دے کپڑا پکڑ لیا۔ 40 میلاں تک پھر چوکھے جھنڈے تھوڑے بچ گئے۔ ایہہ حسین دی معصومہ دھی نوں ماں دے اٹھ تے نہیں بٹھایا گیا۔ واللہ، میں منبر تے حلفاً قسماً روایت، معاف کرنا ساداتو، حسین دی دھی نوں ماں رباب دے اٹھ تے نہیں بٹھایا۔ جتنے ماتمی بیٹھے ہو، ماتم کرو، جتنا تھوڑا ہے۔ میرے ذکر دی قسم ہے، 4 سالاں دی بتول سیدزادی نوں وکھرے تے بدتمیز اٹھ دی کنڈ تے بٹھایا نہیں نے، منہ دے بھار لٹا کے اتوں رسیاں نال 40 میل کوفے تائیں اٹھ بھجیا، پتہ ہی نہیں لگدا خون۔ واہ ولی دی۔ میں کراں، بار بار میری گھڑی تے نگاہ، میں وقت توں تجاوز نہ کردا۔ ہک دعا، اس دے بعد ہک وین۔ شالا کسے بھین دا بھرا میرا اللہ غریب نہ ہو۔ شالا ساریاں دے وسدے ہون، ساریاں دے سوکھے ہون، ساریاں دے امیر ہون۔ امیر بھراواں تے بھیناں پھر فخر کردیاں نیں۔ تسی تے اتھے ہو نا جی، تہاڈیاں بھیناں اوتھے، میرا یو کے رہندا ہے۔ بڑا وسدا ہے۔ جدن وی آیا میرے گھر خالی ہتھ نہیں آیا۔ اور جیہڑے علی ولی اللہ پڑھدے ہو، مولا دا فرمان ہے، دھی بھین دے گھر جاؤ، خالی ہتھ نہ جاؤ۔ تیرے مقدراں چ انہاں دا حصہ ہے۔ ایز اے سید میں منت کراں۔ امام حسین دی مجلس درس انسانیت ہے۔ اے میں ہتھ بنھ کے منت کر رہیا، اگر کوئی بھرا اپنی بھین نالوں ناراض ہے، میں مظلوم دا ذاکر ہاں، میں ہتھ بنھے تے۔ ایسے حسین دی 4 سالاں دی یتیمہ دھی دا واسطہ۔ مجلس جھوٹی، اج اس نوں راضی کر۔ کوئی زندگی دا نہیں پتہ کیہڑے موڑ تے مک جائے۔ امیر بھراواں نال کولوں بھیناں دعویاں نال چیزاں منگدیاں، اے شے چاہیدی، اے چاہیدی۔ تے جے بھرا ہووے غریب، بابا جی تصویر دا دوسرا رخ۔ دیہاڑی لا کے اپنا گزارا کردا ہووے، اوکھا گزر اوقات کردا ہووے، بھین تے اوہدی وی ہے نا جی۔ دنیا رکھن واسطے فیر بھرا پچھدے، کسے شے دی لوڑ ہووی تے دسیں۔ اگوں انہاں نوں اللہ حوصلے ہی وڈے دتے نیں۔ نہ، کسے شے دی نہیں لوڑ۔ لوڑ پئی تے میں دس لاں گا، تسی اپنا گزارا کرو۔ جھوٹ بابا جی بولے گی شاہ صاحب، اپنی ضرورت چھپا لے گی، غریب بھرا تے بوجھ نہیں بنے گی۔ صرف اس واسطے جیہڑا آپ غریب ہے، اوہدے تے میں کے بوجھ بناں؟ پتہ نہیں کیہڑا شیعہ ہے جیہڑا جملے تے ہائے نہ کرے۔ کربلا توں شام تک شمر مارے حسین دی دھی۔ یوکے آلیا جتھے ماردا ای حرامی، روندی آئی سجاد توں چھپ چھپ کے۔ منہ پراں کر لیندی آئی تاکہ بھرا مینوں روندیاں نہ ویکھے۔ سامنے میں روساں، سجاد نوں ہور تکلیف ہو۔ روندی آئی، چھپ کے روندی آئی۔ آنسو صاف کر لیندی آئی، سجاد دے سامنے جا کے تے پچھدی آئی، اچھا سجاد تھک پیا، بیٹھ جا نا، پیر لمے کر نا، میں تیرے کنڈا کٹاں۔ روندی آئی، اپنی ولوں کوشش کردی میں بھرا نوں منہ نہ وکھاں، پراں منہ کر کے آنسو صاف کر لیندی۔ معاف، معاف، معاف۔ حاضرین محفل معاف، پردے چ بیٹھیاں میریاں ماواں، بہناں، دھیاں، سیدزادیاں معاف۔ سارے رستے صابر پیو دی دھی بھرا کوں اوہلے کر کے روندی رہی۔ دمشق شہر دا کوئی چوک آیا، پتہ نہیں کتنا ماریا حرامی حسین۔ تیرا ہتھ سینے تے ہووے جے علی ولی اللہ پڑھنا ہے۔ سارے رستے منہ چھپا کے روندی آئی۔ پتہ نہیں بابا جی کتنا ظلم ہویا، تیری ذات دی قسم۔ ہن بھرا سجاد دے کول آ کھلوتی، رو رو کے پئی آہدی، میں جاندی ہاں شمر تیری کوئی نہیں مندا۔ سجاد، میں سارے رستے اف نہیں کیتی۔ میں جاندی ہاں اس تیری مننی کوئی نہیں۔ میں نہیں آہدی مینوں نہ مارے۔ اس نوں آکھ جے ہن ماردا ہے تے میرے منہ تے نہ مارے۔ سجاد تیری قسم ہے، میرا سجاد، سجاد میرا۔ تیری مننی اس کوئی نہیں، اس نوں آکھ میرے۔ ایہہ جیہڑا مظلوم کربلا دا سر بھیجیا نے زندان شام، معصومہ دے وین دی وجہ۔ ادھی رات بلا کے پچھیا، شام کیوں ہلدی ہے؟ سجاد آہدے، صرف شام ہلدی، اللہ دا عرش وی ہلدا۔ آہدے، وجہ کی ہے؟ فرمایا، میری بہن روندی۔ آہدے، آواز تے نہیں آندی؟ جگر تے ہتھ رکھ کے آہدے، کمینیا، یتیم اچا نہیں روندا۔ اوہ دل چ ہائے کردے نیں، عرش خدا دا ہلدا۔ اکو طریقہ ای میری بہن نوں چپ کران دا، جنوں روندی ہے، اوہدا سر دے۔ نہ روسی، فرمایا، زندہ رہسی تاں روسی۔ ادھر مظلوم کربلا دا سر سید الساجدین زندان وچ لے کے، یا میں انہاں اکھاں تے جملہ سن بن لے، کڑیاں والی رحل اتے قرآن ناطق دا سر آ۔ جیہڑے سجاد داخل ہوئے۔ ادھروں ایہہ کیفیت ہے، زندان شام چھت کوئی نہیں۔ سارے بندے اک واری میرے ویکھو، میں بیان شروع کراں۔ ملکہ حبش سین فضہ سلام اللہ علیہا روایت کردے نیں۔ اک کونے چ میر جی بہہ کے ساریاں روندیاں۔ فضہ آہدی، اج میں ویکھیا حسین دی دھی ماواں پھپھیاں چ اٹھی ہے، زندان شام تے ٹردی ٹردی او سامنی دیوار نال جا کے وکھرے۔ اج پہلی واری بہن دی حالت ہوئی ہے، منہ دیوار ال، مٹیاں تے، زانو بلند، رسیاں والے ہتھ زانواں تے، ہتھاں تے متھا، وال کھلے نیں، کربلا توں شام تک دیاں دھوڑاں پئیاں نیں۔ فضہ روایت کردی، میں پچھے چلی گئی ہاں۔ مٹیاں تے بیٹھی جیویں نمازی رکوع جھکدا ہے۔ فضہ آہدی میں جھکی، کن لایا، بی بی پاک دے آنسو جاری ہن، لب مبارک ہل رہے۔ میں سنیا تے ہولے ہولے پئی آہدی، میرا سمیع بصیر اللہ، میرا غفور الرحیم اللہ، میرا اللہ، میں صابر پیو دی دھی ہاں، میں اف نہیں کیتی۔ ناقص حالاں دا بچہ اٹھڑی دا بد دعا کرے تے توں کائنات غرق کرنا ایں۔ میں تے تیرے پیارے حسین دی دھی، میں بد دعا نہیں کیتی۔ میرا اللہ، تیرا حکم ہے، توں میری دادی زہرا دا واسطہ رد نہیں کردا۔ میرا اللہ جی، پہلی اور آخری واری تیری بارگاہ میں دعا پئی منگنی ہاں۔ فضہ آہدی، میں کن لائے تے پئی آہدی، اللہم بحق جدتي فاطمة۔ میرا اللہ، میری دادی زخمی دے پاسے دا واسطہ ای۔ میرا اللہ، میرا بابا اج ملا، مینوں ہن ملا۔ میرا اللہ، میں ایتھے ملا، میں تھک پئی ہاں۔ میرا اللہ، میں مک گئی ہاں۔ لفظ دعا دے مکدے نیں، ادھروں سجاد پیو دا سر لے کے زندان۔ اس دا انج ویکھے، خوشبو امامت نال پورا زندان معطر۔ معصومہ دے مونڈھے تے ہتھ رکھ کے فضہ دی، جاگو، دعا قبول ہو گئی۔ بادشاہ زادی، معجزہ ہو گیا۔ او ویکھو، تہاڈا بابا تہانوں ملن آ گیا۔ دھیاں دے پیو بیٹھے ہو، سنی ہو یا شیعہ ہو، میری غرض ہے تہاڈے فرقے نال۔ جس مذہب نال تیرا تعلق ہے، اگر تیرے گھر اولاد ہے، تیرے دل وچ اولاد واسطے درد ہے، آہ سر چا، تیری ہنج کیوں نہیں آندی؟ کیفیت ویکھی بچی دی، انج سر چایا سی، نظرت يمينا وشمالا، زندان سجے کھبے ویکھ کے، کتھے میرا بابا؟ علی زین العابدین بولے نیں، جناب فضہ دے بولن توں پہلے فرمایا، بابا ملنے، مٹیاں تے نہ ویکھ، میرے ہتھاں تے ویکھ۔ بلا تشبیہ انج کر کے اوتھے کھلوتی، معصومہ دی نگاہ بابے دے سر تے پئی۔ اسی ذاکر بابا جی مومنین دے در توں پڑھیا، کنایتاً پڑھیا کہ مٹیاں تے بیٹھی تشہد دی حالت۔ نہیں او یو کے آلیا، مینوں قرآن دی قسم ہے، اوتھے کھلوتی ہے، نگاہ پیو دے سر تے، کڑیاں والے ہتھ انج آئے سی۔ بابا، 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 بابا کردی تیز پئی بھجدی آئی، بھرا توں دو قدم دور آئی، سکینہ منہ دے بھار مٹیاں تے۔ جھڑدی جا کے رسیاں والے ہتھ ودھا کے آہدی، سجاد، ہن میں تھک پئی ہاں۔ شیعہ سنیو، انا للہ پڑھ کے سید الساجدین پیو دا کٹیا سر بلا تشبیہ بھین دے رسیاں والے ہتھاں تے رکھیا۔ مدت دے بعد جدوں دھی دے سامنے پیو آیا، انج کر کے غور نال ویکھے، سجے دیاں زلفاں کھبے، کھبے دیاں سجے۔ داڑھی تے رت ریت اے، متھے تے محراب اے، دھڑ نال کوئی نہیں، ابرو کٹے ہوئے۔ لب مبارک شہید ہوئے نیں، منہ تے منہ رکھ کے جیہڑا پہلا وین کیتا ہے، اللہ دا عرش ہلیا ہے، کیونکہ علی ولی اللہ پڑھن والا ہے۔ شیعہ سنیو، پہلا تے اوکھا وین کر کے آہدی، او جنت دیاں پوشاکاں پاون والیا، اکھاں کھول، اج دھی دی پوشاک۔ اے جبریل دے پراں تے سمن والیا، اکھاں کھول، دھی دا بستر ویکھ۔ ساڈے بزرگ جا کے وین پڑھدے ہن، منہ تے منہ رکھ کے پئی آہدی اے، دھی رل گئی اے۔ سفراں دے اس نتھ دا پاک نگینہ، سب چھوٹی قیدن۔ میکوں آہدے ہن او، میڈا بھل گیا نام سکینہ۔ دھیاں دے پیو بیٹھے، اس منہ تے منہ رکھ کے آہدی اے، بابا توں تے جبریل دے پراں تے سمدا ویں، مینوں نیندر نہیں آندی۔ مٹیاں تے نہیں لبھدا تیرا سینہ، جیہڑے عید دے ڈینہہ۔ رو رو کے پئی آہدی، بابا، تہاڈی داڑھی نوں خون نال خضاب کیں کیتا؟ بابا، جدوں تہاڈی میری 11 محرم ملاقات ہوئی، ادوں توں تہاڈے لب مبارک شہید کوئی نہیں۔ بابا، میرے بعد وی تہانوں بندیاں ماریا۔ بابا، توں مرن دے بعد وی مریندا رہیا۔ میرا کائنات نوں کجھ نہ آکھن والا بابا۔ اچھا چلو، اک جملہ روک کے بابا جی، میں قصے دی روایت پڑھاں، قصے بات کراں۔ سارا معاشرہ میرے سامنے بیٹھا ہے، پتر دا پیار ماں نال زیادہ؟ بولو، دھی دا پیار پیو نال زیادہ؟ شراب شاہ جی، میں آپ بیٹیاں، میں انہاں درداں نوں اپنے ویہڑے محسوس کرنا۔ پتر ماواں نال زیادہ پیار کردے نیں، دھیاں پیواں نال زیادہ مانوس ہوندیاں نیں۔ تسی آزمایا ہوسی، جدوں چھٹی گھر ویندے ہو، تہاڈی دھی ہوندی تہاڈی جھولی چا آسی، یا کوئی ڈیوٹیاں والے بندے ہو، ڈیوٹیاں توں فارغ ہو کے اپنے گھر جاندے ہو، چھوٹی بچی ہووے، پیو دی جھولی چا باہندی ہے، دن دیاں ساریاں گلاں دسدی ہے، بابا تسی گھر کوئی نہ ہو، اج مینوں اماں ماریا، بابا تسی کوئی نہ ہو، اج مینوں ویر ماریا۔ اس لے اندازہ لاویں، بھرا وی اپنا، ماں وی اپنی، گھر وی اپنا، شکایت پیو نوں کیوں لیندی ہے؟ اس واسطے شیعہ سنیو، شکایتاں اوتھے ہوندیاں جتھے پیار ڈھیر ہووے، دھی دا پیار پیو نال زیادہ ہوندا ہے۔ اس واسطے ماں دی شکایت وی دھی پیو نوں لیسی۔ یو کے آلیا، مینوں منبر دی قسم ہے، زندان شام آئی، قیامت دا منظر آئی، مدت دے بعد دھی تے پیو منہ تے منہ رکھ کے آہندی اے، بابا تسی کوئی نہ او، شمر میں، بابا تسی کوئی نہ او، مینوں گھوڑیاں نال بھجنا۔ کردی رہی اے، شہید اعظم دے رب علی دیاں اکھاں کھلیاں، میرا پتر مینوں دکھ سنا۔ رو کے آہندی اے، بابا جی آ گئے، کجھ میتھوں سن، کجھ میرے گواہاں توں پچھ۔ رنی اے، رو کے آہندی اے، بابا لکھن والے تیرے میرے اج وی مقدر لکھین۔ جدن میں تہانوں ملن گئی آہی، تہاڈی مک گئی آہی، اج تساں مینوں ملن آئے ہو، میری مک گئی۔ بابا جی آ گئے، میری زندگی تھوڑی اے، دکھ ڈھیر نیں، کجھ میتھوں سن، کجھ میرے گواہاں توں پچھ۔ کیہڑا شیعہ اے جیہڑا ماتم نہ کرے؟ شبیر سجے کھبے ویکھ کے آہندن، کون؟